ہن تواڈے سامنے بلا تخیر بغیر کسی تمہید تو میں دعوت سخن دیاں گا عزیزم برخوردار برادر اصغر فاضل نوجوان حضرت مولانا قاری عبدل وحید ربانی صاحب مائک تے تشریف لے آؤں اور اپنے خیالات دا اظہار علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن له شریک فی الملک ولم یکن له ولی من الذل وکبرہ تکبیرا۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ اللہ جاندہ میرے مدنی تاج دادا کلمہ پڑھن والوں سرکار مدینہ نو ماننے والوں ایسی کوئی بات نہیں کرانگا جے دے نہ تیرے دل داری ہوئے۔ تمہیں اہل اللہ دے قرآن نو ماننے والا ہو، تمہیں توحید نو ماننے والا ہو، موی توحید نو ماننے والا ہو، تمہیں آقا دین ختم نبوت نو ماننے والا ہو، موی آقا دی ختم نبوت نو ماننے والا ہو۔ عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں گلاں تے عام نہ سنیا جے، جنوں جنوں میرے نبی پاک نہ پیار ویناؤ مل کے میرے نہ پڑھ لو اللہم صلی علی۔ کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے دی۔ آج پتہ چل جائے لوگوں بمبا والی دی جامع مسجد دے اندر حافظ عبدالغفار صاحب دی مسجد دے اندر جننے بھی آئے نے میرے سونے نبی دے غلام آئے نے، صحابہ نو منن والے آئے نے، اہل بیت نو منن والے آئے نے۔ تیرا محبت نہ پڑھو پیار نہ آواز ہونی چاہیے دیئے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ونزع الموازین القسط لیوم القیامت فلا تظلم نفس شیئا وإن کان مثقال حبۃ من خردل آتینا بها وکفی بنا حاسبین۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں جننے بھی میرے مدنی تاجدار دے غلام بیٹھے نے گلاں دھیان نہ سن دے جا جے، میں مجمع نو بیدار کرنا چاہنا وینا۔ کبھی نہ مٹنے پائے گا لا الہ الا اللہ، میں نہ کبھی نہ مٹنے پائے گا۔ تسی بولنا جدا جدا ایمان اللہ تو سوا کوئی الہ نہیں، او بندہ بولے گا جڑا اللہ نو داتا مندا او بولے گا، جڑا اللہ نو غوث اعظم مندا او منے گا۔ کبھی نہ مٹنے پائے گا لا الہ الا اللہ، کبھی نہ مٹنے پائے گا لا الہ الا اللہ، قبر تیری چمکائے گا لا الہ الا
الا اللہ کبھی نہ مٹنے پائے گا، لا الہ الا اللہ قبر تیری چمکائے گا، لا الہ الا اللہ وہی تو سب کا داتا ہے، وہی تو سب کا داتا ہے، اسی کا سب سے ناتا ہے، وہی تو سب کا داتا ہے، اسی کا سب سے ناتا ہے، اور کسی سے ہم نے لینا کیا، لا الہ الا اللہ، اور کسی سے ہم نے لینا کیا، لا الہ الا اللہ قبر تیرے چمکائے گا، لا الہ الا اللہ نبی انسا جہاں میں نہیں آیا نہ آئے گا، بشر انسا جہاں میں نہیں آیا نہ آئے گا، امام انسا جہاں میں نہیں آیا نہ آئے گا، نبی انسا جہاں میں نہیں آیا نہ آئے گا، میں واری واری جا تو کنا سونا ہے، جدا جدا ایمان آقا سب نالوں سونے نے، وہ میرے نہ مل کے پڑے گا، میں واری واری جا تو کنا سونا ہے، اللہ جان آواز نہیں آ رہی، مل کے پیار نہ پڑھ لو، میں واری واری جاواں تو کنا سونا ہے، میں واری واری جاواں تو کنا سونا ہے، اونا تو مصیبتان رہنا اے پران، اونا تو مصیبتان رہنا اے پران، جنہ تیری غلامی دا گل وچ پٹا پاونا، میں واری واری جا تو کنا سونا ہے۔ حمد و ثنا دلائق اللہ وحدہ لا شریک ذات پاک ہے، درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین والی بطحا شمس الضحیٰ بدر الدجا امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے خاص حضرات گرامی قدر اجدہ عظیم الشان فقید المثال تبلیغی و اصلاحی پروگرام جو کہ میری جماعت دے الحمدللہ عظیم خطیب سرمایہ اہل حدیث سرمایہ جماعت مجاہد انتق حضرت مولانا حافظ عبدل غفار صاحب امیر مرکزی نیب امیر مرکزی جمعیت حدیث صوبہ پنجاب، دعا فرماؤ اللہ تعالیٰ نے صحت والی ایمان والی زندگی عطا فرمائے۔ میرے واسطے بڑی سعادت دی گل ہے کہ حضرت آپ صاحب مسجد اللہ پاک نے مینوں موقع دیتا ہے، اور جنہ دوست احباب یہ پروگرام کرا رہے ہیں اللہ پاک انہاں دے کاروبار اندر مال اندر رزق اندر اللہ اپنی برکتاں تے رحمتاں نزول فرمائے۔ جڑا میرا بھائی نوجوان اس دنیا تو چلے گیا دعا فرماؤ اللہ تعالیٰ اس میرے بھائی دی قبر منور فرمائے، اللہ جنت الفردوس اندر اعلیٰ مقام عطا فرمائے۔ حضرات گرامی قدر میرے وال توجہ کریا جے، ذرا دھیان نہ سنیا جے، انشاءاللہ اللہ دے فضل و کرم دے نال اے ویکھو نا ماشاءاللہ اے پولیو والا مال اگے بٹھاتا ہے، جی میں مولویاں نے پولیو دے قطرے پیونے نے، اللہ جاندا وڈے اگے بیا کھڑو پیچھے آپ انہاں چھوٹی پلٹو نو افلاطوناں نو پیچھے بٹھایا کرو، وڈے اگے بیا کرو، اللہ پاک تانوں سلامت رکھے آباد رکھے۔ میرے دوستو بھائیو جو میں بات میں کرنا چاہنا، اللہ پاک نے دنیا دے اتے جننے بھی حقوق بنائے نے انہاں حقوق دیاں دو قسماں نے، ایک ہے حقوق اللہ، ایک ہے حقوق العباد۔ حقوق اللہ تو مراد اللہ تعالیٰ دے حقوق نے، حقوق العباد تو مراد اللہ دے بندیاں دے حقوق۔ حضرات گرامی قدر میں بلا تمہید اپنی بات میں گزارش کرنا چاہنا ہوں، عرض کرنا چاہ رہا مسلمانوں، میرے امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں، سرکار مدینہ نو ماننے والوں، ایسی کوئی بات نہیں کراں گا جدے نہ تیری دل نظاری ہو جائے۔ آج میں تیری صلاح کرنا چاہنا ہوں، آج میں تینوں پیار دا سبق دینا چاہنا ہوں، آج تینوں محبت دیاں باتاں سنا دینا چاہنا ہوں، تو بھی
اللہ دے قرآن نو ماننے والا ہو، میں بھی اللہ دے قرآن نو ماننے والا ہو، تو بھی اللہ رسول نو ماننے والا ہو، میں بھی اللہ رسول نو ماننے والا ہو، تو بھی صحابہ نو ماننے والا ہو، میں بھی صحابہ نو ماننے والا ہو، تو بھی اہل بیت نو ماننے والا ہو، میں بھی اہل بیت نو ماننے والا ہو۔ عرض کرنا چاہ رہے مسلمانوں، میرے امام الانبیاء دا کلمہ پڑھن والو، سرکار مدینہ نو ماننے والو، سننا دراتے ہوں دے نال۔ عرض کرنا چاہ رہے مسلمانوں، کل قیامت دا دن ہوئے گا، اللہ دی عدالت لگ جائے گی نا مسلمان بھائیو۔ عرض کرنا چاہ رہے میرے مدنی تاجدار دا کلمہ پڑھن والو، حسنین کریمین دے نانا جان نو ماننے والو، سننا دراتے ہوں دے نال۔ اللہ دا قرآن کہہ رہے آوے نا، فرمایا وَنَزَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ فَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا۔ قیامت والے دن اللہ انصاف دا ترازو لگا دیں گے، لوگوں قیامت والے دن کسی تے ظلم نہیں کیتا جائے گا۔ عرض کرنا چاہ رہے مسلمانوں، اللہ دی عدالت دے اندر انصاف کیتا جائے گا۔ سننا ذرات عام دے نال لوگوں، حدیث صحیح بخاری دے اندر آندی ہے نا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، میرے مدنی تاجدار دا کلمہ پڑھن والے لوگوں، انسان تے بڑی دور دی گل ہے، میرے رب نے تے جانوراں دے درمیان بھی انصاف کرنا وے نا۔ صحیح بخاری دے اندر حدیث موجود ہے نا، امام کائنات علیہ الصلوۃ والسلام فرماندے نے، آقا نبی پاک علیہ السلام فرما رہے نے نا، فرمایا اگر دنیا دے اوتے سنگاں والی بکری نے بغیر سنگاں والی بکری نو ماریا ہوئے گا، اللہ کل قیامت والے دن لوگوں بغیر سنگاں والی بکری نو سنگ لگا دین گے نا۔ فرمایا اج تم ہی اپنے بدلے لے لاؤ۔ عرض کرنا چاہ رہے مسلمانوں، اللہ دی عدالت دے اندر انصاف کیتا جائے گا، اوتے انسان نو انصاف ملے گا، ہر ایک نو انصاف ملے گا، کسے نہ کوئی ظلم نہیں ہوئے گا۔ عرض کرنا چاہ رہے مسلمانوں، میری امام الانبیاء دا کلمہ پڑھن والو، سرکار مدینہ نو ماننے والو، سننا دراتے ہم دین اللہ دا قرآن کہہ رہے ہیں، فرمایا وَإِنْ كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ آتَيْنَا بِهَا۔ اگر کہ دنیا دے اتے کسے نے ذرہ برا جنابے والا رائی دے دانے جنہیں بھی کسے نہ زیادتی کیتی ہے، انہوں رب دی عدالت اندر جواب دینا پائے گا۔ اگر دنیا دے اتے رہ کے اگر کسے نے رائی دے دانے جنہیں بھی کوئی نیکی کیتی ہوئے گی، وہ بھی اپنی نیکی نوں دیکھ لے گا۔ بھائی افضل چٹھا صاحب اندر تشریف لے کے آؤ۔ عرض کرنا چاہ رہے مسلمانوں، میرے امام الانبیاء دا کلمہ پڑھن والو، سرکار مدینہ نو ماننے والو، سننا ذرات عام دے نال میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک آن والا آ گیا میں نو، عرض کا دانا آقا جی آقا جی آقا جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی جی میرے غلام بھی نے، میرے نوکر بھی نے، اللہ دے نبی جی میرے نوکر جڑے نے جدو میرا نقصان کر دینے میں اپنے نوکران نو مار بھی لینا ہوں۔ اللہ دے نبی جی اگر میں اپنے نوکران نو مار لینا ہوں، کل قیامت والے دن منو دے بارے پوچھ ہوئے گی کہ نہیں؟ آپ فرماندے نے میں یار سن لاؤ، آپ فرماندے نے جنہ کا تیرا نقصان تیرے نوکر کر دینے اونا کورونا نو مار لویں تیرے واسطے اگر مال میں تے کوئی حرج نہیں، اگر تم معاف کر دویں اونا نو اللہ واسطے تیرے واسطے بہتر ویناؤ۔ فرمایا اگر تو اونا نہ زیادتی کرے گا، اگر زیادہ ظلم کرے گا، کل قیامت دا دین ہوئے گا۔ ویروں آپ جڑے تو ملازم رکھے نہیں، آج جڑے تو نوکر رکھے نہیں، کر دے اندر یا ڈیرے تے انہاں تے ظلم نہ کریا کر، انہاں نہ زیادتیاں نہ کریا کر، فیٹی دا مالک ہے اپنے مزدوراں نہ زیادتیاں نہ کریا کر، اگر مل دا مالک ہے اپنے مزدوراں نہ زیادتیاں نہ کریا کر۔ عرض کرنا چاہ رہے مسلمانوں، میرے کریمہ علیہ السلام نے فرمایا اگر تو زیادہ زیادتی کرے گا، زیادہ مارے گا، کل قیامت دا دن ہوئے گا، تیرا گریبان ہوئے گا، انہاں دے ہاتھ ہون گے۔ اللہ دے محبوب علیہ السلام نے قرآن پاک دی تلاوت ارشاد فرمایا وَنَزَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ وَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا إِنْ كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ آتَيْنَا بِهَا وَكَفَىٰ بِنَا حَاسِبِينَ۔
عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں، اگر دنیا دے اتے رہ کے قرآن کہندا وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ، اگر کسی دنیا دے اتے رہ کے ذرہ برابر بھی نیکی کیتی ہوئے گی وہ بھی اپنی نیکی نو ویکھ لوے گا۔ عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں، اگر ذرہ کس چیز نو کیا جاندا ہے، ایک بندہ اپنے گھر دا کمرہ بناوندا وے نو، بڑا خوبصورت کمرہ بناوندا وے نو، جناب والا کمرے دے اندر جناب والا ایک روشن دان بناوندا وے نو، کس واسطے روشن دان بناوندا وے نو، اس روشن دان دے اندر مینوں توپ دا سایہ ملے گا، اس روشن دان دے اندر مینوں اذان دی آواز سنے گی۔ عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں، مفسرین لکھتے نے ذرہ کس چیز نو کیا جاندا ہے، سننا ذرا پیام دے نال ہن بندے نے کمرہ بنا لیا وے نو، روشن دان بھی رکھ لیا وے نو، ویرا جدو روشن دان رکھ لیا صبح صبح سورج نکلدا وے نو، سورج دیاں شواواں جڑیاں نے کمرے دے روشن دان چ جناب والا گزردیاں ہوندیاں نے، سورج روشن دان پیندا وے نو، ویرا چھوٹے چھوٹے ذرے جڑے نے اڑدے ہوندے نے نو، علماء دے نے اس چیز دا نام ہے ذرہ۔ میرے ویرا سننا ترا دھیان دے ناگل، اگر دنیا دے ذرہ برابر بھی نیکی کرے گا او بھی قیامت والے دن ویکھ لوے گا۔ قرآن کہندا وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ، اگر دنیا تے رہ کے کسی نہ ذرہ برابر زیادتی بھی کرے گا وہ بھی ویکھ لوے گا، اگر ذرہ برابر نیکی کرے گا وہ بھی ویکھ لوے گا، اگر ذرہ برابر گناہ کرے گا وہ بھی ویکھ لوے گا، ذرہ برابر جناب والا سننا ذرا دھیان دے نال میری امام الانبیاء دا کلمہ پڑھن والو، سرکار مدینہ نو ماننے والو، میں تیرے سامنے حقوق العباد دی گل کرنا چاہنا ہے، جڑا موضوع میں تیرے سامنے بیان کرنا چاہنا، اللہ اکبر کبیرہ۔ عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں، سننا ذرا دھیان دے نال میری جماعت دے خطیب مولانا قاری عبدالرحمان صاحب شیخو پوری اللہ دے فضل و کرم نہ تشریف لے آئے نے، میں زیادہ باتاں نہیں کرنا چاہنا، اللہ اللہ میں قرآن تو صدقے جاواں، اللہ تیرے قرآن تو صدقے جاواں۔ قرآن کہندا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، سننا ذرا دھیان دے نال اپنے کولوں نہیں کہہ رہا، قرآن کہندا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، لوگو اللہ دی عبادت کرو، اللہ دی عبادت کرو، اللہ دی عبادت کرو، او دی وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، او دی عبادت کرو، او دی عبادت اندر کسے نو شریک نہ بڑھاؤ۔ عرض کرنا چاہ رہے مسلمانوں، نماز پڑھنا بھی عبادت ہے نو ویرو، اس روزہ رکھنا بھی عبادت ہے نو، لوگوں دی عبادت اللہ دا کے، نماز اللہ دا حق کے، روزہ اللہ دا حق کے، حج اللہ دا حق کے، زکاة اللہ دا حق وے نو، سننا ذرا دھیان دے نال میرے پیارے بھائی جان ذرا غور کر دے جائے جناؤ۔ قرآن کہندا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اللہ پاک نے اپنے حق تو بعد کتے اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، فرمایا پہ اللہ پاک نے اتھے بھی پہلو اپنا حق بیان کیتا وے، اپنے حق تو بعد اللہ پاک فرماندے نے، اللہ پاک نے اپنے حق تو بعد ماپیاں دے حق دا تذکرہ فرمایا وے نو، سننا ذرا دھیان دے نال میری امام الانبیاء دا کلمہ پڑھن والو، سرکار مدینہ نو ماننے والو ویرو، قیامت والے دن حق والیاں نو حق مل جائے گا، اللہ دی عدالت دے اندر لوگو حق والیاں نو حق ملے گا۔ عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں، سننا ذرا دھیان دے نال وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، فرمایا اللہ پاک نے اتھے اپنا حق بیان کیتا وے، لوگو اللہ دی عبادت کرنی ہے، او دی عبادت اندر کسے نو شریک نہیں بناونا، اللہ اللہ میں قربان جاما صدقے جاما، ویرا عقیدہ بنا لاؤ، اولاداں دینو والا بھی اللہ، بیٹے دینو والا بھی اللہ، تیاں دینو والا بھی اللہ، استاں دینو والا بھی اللہ، زلتاں دینو والا بھی اللہ، شاناں دینو والا بھی اللہ۔ عرض کرنا چاہ رہے مسلمانوں، حاجت رواں بھی اللہ ہے، مشکل کشا بھی اللہ وے، داتا بھی اللہ وے نا، سن ساڈی دعوت تے غور کر، لوگو ساڈا داتا عرش تے وے نا، اسی دنیا والے داتیاں نو نہیں مان دے، ساڈا داتا عرش تے وے نا، لوگو اللہ تو سوا کوئی داتا نہیں، اللہ تو سوا کوئی
حاجت روا نہیں، اللہ تو سوا کوئی مشکل کو شاہ نہیں نہ. لوگوں قرآن کہہ رہے ہوئے اللہ فرما رہے نے وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا. فرمایا لوگوں میری عبادت کرو، میری عبادت اندر کسی نو شریک نہیں بناؤنا. سننا ذرا دھیان دے نال اگے اللہ پاک نے اپنا حق بیان کر کے ویراؤ میں دسنا چاہنا وے ناؤ ساڈے اُتے کے حق نے ناؤ. پہلے نمبر تے اللہ نے اپنا حق بیان کرن تو بعد فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. فرمایا اپنے ماپیاں دے نال اچھا سلوک کرنا وے، اپنے ماپیاں نال پیار کرنا وے ناؤ، اپنے ماپیاں نال محبت کرنی ہے ناؤ. میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول ایک صحابی آیا وے ناؤ، عرض کردا آقا جی آقا جی آقا جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے محبوب جے اللہ پانو کیڑے کیڑے عمل سب نالوں زیادہ پسند نے ناؤ. آپ فرماندے نے نماز نو وقت تے ادا کرنا اے عمل اللہ نو بڑا پسند وے ناؤ. ویرا نماز دی فکر کریا کر، اج تینوں دکان دی فکر ہے نماز دی فکر کوئی نہیں. اج تینوں اپنے ڈنگراں دی فکر ہے نماز دی فکر ہی کوئی نہیں. اج تینوں اپنے کاروبار دی فکر ہے پر تینوں نماز دی فکر کوئی نہیں. ویرا نماز دی فکر کریا کر. سننا ذرا دھیان دے نال میرے امام الانبیاء دا کلمہ پڑھن والو سرکار مدینہ نو ماننے والو آپ نے فرمایا نماز وقت ادا کرنا اے عمل اللہ نو بڑا ہی پسند ہے نو. ویرو صحابی نے پھر سوال کیتا وے نو اللہ دے محبوب جی اس تو بعد آپ فرماندے نے والدین دے نال حسن سلوک کرنا واپیاں دی خدمت کرنا اے عمل اللہ نو بڑا پسند وے نو. دوسرے نمبر تے پہلے نمبر تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بھی اللہ دا حق بیان کیتا وے. اللہ دے حق تو بعد نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بھی لوگوں ماپیاں دا حق بیان کیتا وے نو. سننا ذرا دھیان دے نال میرے محبوب علیہ السلام فرماندے نے دوسرے نمبر تے ماپیاں دے نال اس نے سلوک کرنا ماپیاں دی عزت کرنا ماپیاں دا ادب کرنا احترام کرنا. ویرا ماپیاں دا ادب کریا کر، ماپیاں نہ پیار کریا کر، ماپیاں نو گالیاں نہ کڈیا کر، ماپیاں نہ عزت نہ پیش آیا کر. عرض کرنا چاہ رہا مسلمانوں میرے امام الانبیاء دا کلمہ پڑھن والو میں تیرا ایمان تازہ کرنا چاہنا ہے. ویرا نہ ماپیاں نو گالاں کڈیا کر، نہ بڑھے باپ نو تکے مار کے باہر کڈیا کر. اے ماپے نہیں لب دے انہاں نو پوچھ کے وے جنہاں نو ماپیاں دا پیار دین والا کوئی نہیں، انہاں نو پوچھ کے وے جنہاں دا باپ سر تے کوئی نہیں، انہاں نو پوچھ کے وے جنہاں نو ماں سر تے کوئی نہیں. اگرچہ باپ مر جائے ماں شریکاں دے پانڈے تو کے بچے پال لیندیاں نے، اگرچہ باپ مر جائے ماں راتاں نو میرے کپڑے کڑائیاں کڑ کے بچے پال لیندیاں نے، اگرچہ باپ مر جائے ماں ملاں دے اندر محنتاں کر کے بچے پال لیندیاں نے، اگرچہ باپ مر جائے ماں ویاواں تے برتن تو کے بچے پال لیندیاں نے، اگر باپ مر جائے بچے یتیم ہو جاندے نے، اگر باپ مر جائے لوگوں بچے گلیاں دے کک نالوں بھی ہولے ہو جاندے نے، اگر باپ مر جائے ویرا باپ والا پیار دین والا کوئی نہیں ہوندا. ویرا میں ایک دن گجراں والا دی اندر آیا میں نماز عصر جماعت نہ پڑھی الحمدللہ. میں نماز عصر پڑھ کے مسجد چوں باہر نکلنا وا ویرا مسجد تو باہر اے ویکھدا کہ بڑی خوبصورت کوٹھی بنی ہوئی نہ ویرا بڑیاں بڑیاں اعلیٰ قسم دیاں ٹیلاں لگیاں ہوئیاں نے. ویرا کوٹھی تو باہر ایک بابا بیٹھا ہویا وے نہ بابے نے مینوں آواز مار لیے آندا آپ صاحب گل سنیو. میں کہ خیر ہوے سی اے آپ صاحب نے مینوں آواز ماری ہے. میں بابا جی دے کول چلے جانا وا. بابا جی نے میرا ہاتھ پکڑ لیا وے آندے پترا میرے واسطے دعا کر دویں. پترا 60 سال ہو گئے پترا میں تے 60 سال کدی نماز قضا نہیں کیتی پترا میری کدی تکبیر اولا رہی نہیں پترا میں تے جماعت نہ نمازاں پڑھن والا پترا میں تے بڑے پیسیاں دا مالک ساں پترا اج میں بیمار ہو گیا ماں. میرے 5 پتر نے 5 پتر جڑے نے مینوں 20 دی بھی دوائی نہیں لے کے دے سکدے. ودی ویلا یاد کریا کر جدوں تو بیمار ہو جانا سی نا تیرے باپ نو تیری دوائی دی فکر ہے کتے تیرے شربت دی فکر ہے. عرض کرنا چاہ رہا مسلمانوں تو بیمار ہو گیا تے تیرے باپ نو تیری گولیاں دی فکر ہے نا. عرض کرنا چاہ رہا مسلمانوں باپ نال پیار کریا کر محبتاں کریا کر. میاں صاحب فرماندے نے باپ سراں دے
تاج لہندے باپ سراں دے تاج لہندے تے ویر مرن کنڈ خالی ماں باج محمد بخشا تے کون کرے رکھوالی نہ انہاں ماں پیاں دیاں گستاخیاں کریا کر او باپ دی توہین کرنا وے اس باپ نے تینوں کوٹھیاں پا دیتیاں اس باپ نے مربے تیرے نام لگا دیتے عرض کرنا چاہ رہا مسلمانوں میرا پائی افضل چٹھا شخو پور تو تشریف لے کے آؤ اللہ جانا نال 100 روپیہ بھی دے گیا وے نا اللہ میرے پائی نو سلامت رکھے عرض کرنا چاہ رہا ملک طاہر صاحب گل سننے والی ہے نا سننا دراتے عام دے نال واہ ربا تیرے کرم نوازی تو باپ نو جگرے دیتے نے واہ ربا تیری کرم نوازی تو باپ نو جگرے دیتے نے گڈی منگیا کوئی خداری نہ دے گڈی منگیا کوئی خداری نہ دے انہیں مرلے انعام لا دیتے نے ایک مہینہ جد کرایا نہ دئیے لوکاں برتن بار چا سٹے نے واہ بابل تیری شان تو صدقے تو سانو لینٹر پا دیتے نے لکھ منگیا کوئی خدار نہ دے لکھ منگیا کوئی خدار نہ دے انہیں بینکی نام لا دیتے نے واہ ربا تیری کرم نوازی تو باپ نو جگرے دیتے نے عرض کرنا چاہ رہا مسلمانوں میری امام الانبیاء دا کلمہ پڑھنے والو سرکار مدینہ نو ماننے والو فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنے ماپیاں دے نال اچھا سلوک کرنا وے نا سننا دراتے عام دے نال لمبر تنا پر قرآن کہنا وَبِذِلْ قُرْبَاؤ سننا دراتے عام دے نال وَبِذِلْ قُرْبَاؤ فرمایا اپنے قریبی رشتہ داراں دے نال اچھا سلوک کرنا وے نا نبی پاک علیہ السلام لوگوں قریبی رشتہ داراں دے اندر پیڑاں بھی آ جاندیاں نے قریبی رشتہ داراں دے اندر پرا بھی آ جاندے قریبی رشتہ داراں دے اندر پھوپھیاں بھی آ جاندیاں قریبی رشتہ داراں دے اندر ماسیاں بھی آ جاندیاں نے قرآن کہندا وَبِذِلْ قُرْبَاؤ فرمایا اپنے قریبی رشتہ داراں دے نال اچھا سلوک کرنا وے اپنے قریبی رشتہ داراں نال پیار کرنا وے نا سننا ذرا عام دے نال اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کول ایک آن والا آیا وے نا عرض کردا آقا جی آقا جی آقا جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی جی میرے تکے دے اکنے نا آپ علیہ السلام نے فرمایا پہلے لمبر تے تیرے باپ دا تیرے تے اکوے نا اپنے باپ دے نال اچھا سلوک کریا کر آپ علیہ السلام نے لوگوں باپ دا تذکرہ فرمایا وے اسے ابھی اندہ اللہ دے نبی جی اس تو بعد آپ فرماندے نے اپنی ماں دے نال اچھا سلوک کریا کر اپنی ماں نہ پیار کریا کر اپنی ماں نہ محبتاں کریا کر اللہ میں قربان جاواں تیسری دفعہ پھر سوال کر داوے اللہ دے نبی جی اس تو بعد آپ فرماندے نے تیرے تے تیریاں پیڑاں دا حق کے اپنی پیڑاں نہ بھی اچھا سلوک کریا کر میں سوال کراں گا ویرا پیڑاں دے اقنام ماریا کر پیڑاں نال پیار کریا کر پیڑاں نہ محبتاں کریا کر پیڑاں نو پتہ چل جے میرا ویر بیمار پیڑاں رات تو رات ملتانوں گڈی کرہا کے ویرا ٹر پیندیاں نے ویرا پیڑ نو پتہ چلے میرے ویر دا ایکسیڈنٹ ہو گیا وے پیڑ راتوں رات ویرا گجرا والو گڈی کرا کے ویرا سارے راہ آندی ہے ہائے میرے ویر دا ایکسیڈنٹ ہو گیا وے نا ہائے میرا ویر ہسپتال دے اندر ہے ویرا اپنیاں پیڑاں نال پیار کریا کر انہاں پیڑاں نو سونیاں سیف الباریاں لے کے دیا کر انہاں پیڑاں نو سونے صوفے سٹ
لے کے دیا کر انہاں بھیناں نوں سونے سونے بیڈ بنا کے دیا کر انہاں نے ساری زندگی تیرے کو صرف الواریاں نہیں منگنیاں ساری زندگی تیرے کو پیٹیاں نہیں منگنیاں ساری زندگی تیرے کو بیڈ نہیں منگنے انہاں نوں جدوں تو انہاں دی شادی کرے انہاں نوں سونا سامان بنا کے دے سونا جہیز بنا کے دے عرض کرنا چاہ رہا مسلمانوں میں ایک کال پڑھنا پیا سا بھی یارو میں ایک گل پڑھی تے میں رون لگ پیا وینا ویرو ایک بندہ وینا ویرا اس بندے دیاں 6 بیٹیاں نے نا ویرا 6 بیٹیاں نے نا 7ویں 12ویں اللہ نے آس امید لگائی ہے نا ایک گھر دے اندر آیا وینا اپنی بیوی نو آندا وے اللہ والیے اگر تو 7واں بیٹا نہ جمیا 7ویں بیٹی بھی جمی میں تینوں طلاق دے دواں گا میں تینوں اپنے گھروں کڈ دواں گا ایدی بیوی بڑی پریشان ہے بیوی بڑی پریشان ہے رو رہی ہے آندی مالکا مینوں پتر دے دے مالکا جے پتر نہ دیتا حالانکہ تیاں بھی میرا رب دیندا ہے پتر بھی میرا رب دیندا ہے تیاں دوے پت دوے اس دے رضا تیاں دوے پت دوے اس دے رضا کچھ بھی نہ دوے انہوں کون پوچھدا عرض کرنا چاہ رہا مسلمانوں ایک گھر دے اندر بیوی نو آ کے آندا ہے میں تینوں طلاق دواں گا جے تو 7ویں بھی تیہی جمی ویرا انہی گھل آکھیے نا ایدی بیوی زارو کتار رون لگ پیندی ہے ویرا رات نو سو جاندا وے نا ویرا خواہ ویکھدا پہ آوے نا اللہ پاک فرشتیاں نو حکم دیندے نے اے میرے فرشتے ہو انہوں پکڑو تے میرے جہنم اندر سٹ دو ویرا تیاں گھر ماپیاں دے امانتاں نے ہوندیاں تیاں گھر ماپیاں دے امانتاں نے ہوندیاں ماپیاں نو دکھے آوے بک بک رونیاں ماپیاں دا ویڑا چھاڑے ایک دن ٹر جانیاں دیاں گھر ماپیاں دے امانتاں نے ہوندیاں ویرا خواہ ویکھ داوے نا ویرا جدو خواہ ویکھیے نا اللہ فرشتیاں نو حکم دیندے نے میرے فرشتے ہو انہوں پکڑو تے میری جہنم اندر سٹ دیو نا فرشتے پکڑ دینے پہلے دروازے تے لے جاؤں نے ویرا پہلے دروازے تے پہلی بیٹی کھلوتی ہوندی ہے نا آندی ربا میں اپنے باپ نو جہنم اندر نہیں جاؤں دینا دوسرے دروازے تے لے گئے دوسرے دروازے تے دوسری بیٹی ہے تیسرے دروازے تے لے گئے تیسری بیٹی کھلوتی ہوئی ہے چوتھے دروازے تے لے جاؤں دینے ویرا چوتھے دروازے تے چوتھی بیٹی کھلوتی ہوندی ہے 5ویں دروازے تے لے جاؤں دینے 5ویں دروازے تے 5ویں بیٹی ہے 6ویں دروازے تے لے گئے 6ویں دروازے تے 6ویں بیٹی کھلوتی ہوئی ہے نا جدو 7ویں دروازے تے لے کے جاندے نے ویرا 7واں دروازہ خالی ہوندا وے نا ویرا 7واں دروازہ خالی ہوندا وے نا ایدی اکھ کھل جاندی ہے صبح ہوئی ہے نا اپنی بیوی نو آندا اللہ والیے دعا کر اللہ سانو 7ویں بھی تی دے دوے ویرا تیاں تے ماپیاں نے ماپیاں نال پیار کردیاں نے چھوٹی جی بچی گھر دے اندر کھیڑ دی ہوئے ویرا باپ نو بڑی خوشی ہوندی ہے نا انہاں تیاں نال پیار کریا کر انہاں تیاں نال محبتاں کریا کر عرض کرنا چاہ رہا مسلمانوں میری امام الانبیاء دا کلمہ پڑھنے والو ایک دن نبی پاک علیہ السلام آقا مسجد نبی چ بیٹھے نے لوگو نبی پاک علیہ السلام دا ایک صحابی میرے محبوب علیہ السلام دا آپ دے کول بیٹھا ہویا وے نا ویرو تھوڑے گلاں باتاں ہو رہیاں وے نا گلاں باتاں کردا جا رہا وے نا میرے نبی دا صحابی میرے محبوب نہ سونیاں گلاں پیا کر رہا وے نا ویرا تھوڑی دیر گزری ہے نا ویرا اس صحابی دا بیٹا آ گیا وے نا ویرا جس ویلے اس صحابی دا بیٹا آیا وے نا لوگ اس صحابی رسول میرے نبی دا صحابی لوگو اٹھدا وے نا اپنے بیٹے دا استقبال کر رہا ہے اپنے بیٹے دے متھے دا بوسا لے رہے اپنے بیٹے نا پیار کر رہا وے نا دوگو پھر بیٹھ جاندا ہے دونوں باپ بیٹا بیٹھ جاندے نے جدو دونوں باپ بیٹا بیٹھ کے گلاں باتاں پہ کر رہے نا لوگو تھوڑی دیر گزر دی ہے نا اس صحابی دی بیٹی آئی نا چھوٹی جی بیٹی آئی ہے نا ویڑے چ کھیڈن والی تھی آ گئی ہے نا لوگو آئی ہے نا اس صحابی میرے نبی دا اٹھیا کوئی نہیں بیٹی دا استقبال نہیں کیتا جدو بیٹی دا استقبال نہیں کیتا میرے نبی دیاں اکھاں چوں آنسو نکل پے نے آقا زارو کتار رو رہے نے نا صحابی پریشان ہو گیا وے عرض کردا یا رسول اللہ دے نبی جی کیوں رو رہے ہو فرمایا یارا چنگا نہیں کیتا بیٹی دا حق مار لے آئی نا بیٹا آیا تے بیٹے دا استقبال کیتا ہے جدو تی آئی ہے نا تی دا استقبال کیوں نہیں کیتا میرے نبی فرما رہے نے فرمایا میرے
یار سن لاؤ میں محمد دیاں 4 بیٹیاں صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے میں محمد دیاں 4 بیٹیاں نے میں 4 نال پیار کرنا میں اپنی بیٹی فاطمہ نال پیار کرنا میں اپنی بیٹی فاطمہ دے بوسے لینا عرض کرنا چاہ رہا مسلمانوں میرے محبوب علیہ السلام نہ پیار کرنے والے حسن و حسین دے نانا جان ماننے والو سننا دراتے ہم دے نالے میری امام الانبیاء دا کلمہ پڑھنے والے قرآن کہنا وا بذل قرباؤ تواڈے تے قریبی رشتہ داران دے وی آکنے ناؤ اپنے رشتہ داران دے حقوق دا خیال کریا کرو اللہ دا قرآن کہہ رہے والی یتام آؤ قریبی رشتہ داران تو بعد اللہ فرماندے نے والی یتام آؤ فرما یتیماں نال پیار کریا کرو یتیماں نال محبتاں کریا کرو اج وے تیرے پنڈ دے کنے یتیم نے کدی کسے یتیم نو جا کے تو پوچھیا نہیں اج تو اپنیاں شادیاں دے اندر چودھری سدنا ہے اج تو اپنیاں شادیاں دے اندر ایم پی ایس سن ہے بڑے بڑے جناب افسران بالا سن ہے کدی کسے یتیم نو بھی سد لیا کر کدی اپنے دسترخوان تے کسے یتیم نو بھی سد لیا کر یتیماں نال پیار کریا کرو یتیماں نال محبتاں کریو اللہ فرماندے نے تواڈے تے یتیماں دے حق نے یتیماں دے بھی حقوق دا خیال کریا کرو مسلمان بھائیو بمبا والا دے باسیو عرض کرنا چاہ رہا مسلمانوں ذرا گلاں دھیان نال سندے جا جے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے کول ایک کان والا آیا میرے نبی پاک دا غلام آیا وے ناؤ عرض کردا آقا جی آقا جی آقا جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی جی میرے ماں باپ تھوڑے تو قربان اللہ دے نبی جی میرا دل بڑا سخت ہے ناؤ اللہ دے نبی جی میرے اندر نرمی نہیں ہوندی میں بڑی سخت طبیعت والا ہوں میرا بڑا دل سخت ہے اللہ دے نبی جی میرا دل کیویں نرم ہوئے گا آپ فرماندے نے کسے یتیم نال پیار کریا کر فرمایا یتیماں نال پیار کریا کر یتیماں نال محبتاں کریا کر اللہ تیرے دل نو نرم فرما دین گے ویرو سننا ذرا دھیان دے نال میں بات اگے لے جانا چاہنا وے نا ویرا وقت دا حکمران اے دا نام عبدالرحمن بن سال سے ویرا ایک دن بیٹھا ہویا وے نا دین اندر خیال آیا میں اپنی کوٹھی بنا لواں میں اپنا محل بنا لواں ویرا اپنے نوکراں نو بلا لیندا وے سارے نوکر دے کول آ جاندا اے اب نوکر آگے نے جی آقا سی حاضر اپنے نوکراں نو آندا اے یارو انج کرو کوئی خوبصورت جگہ تلاش کرو زیادہ تو زیادہ جگہ لبو جتھے میرا محل بن جائے اے دے نوکر نکل دینا ویرا تلاش کر دے جا رہے نے جگہ مل جاندی ہے جتھے جگہ مل گئی ہے نا اس جگہ دے نال ویرا ایک بیوہ عورت دی جگہ یتیم بچیاں دی جگہ وے نا یتیم بچیاں دی جگہ اے دے نوکرے بیوہ عورت دے کول جاندے نے آندے نے اے جگہ سانو دے دے اے بیوہ عورت آندی ہے نا میرے چھوٹے چھوٹے بچے نے میریاں چھوٹیاں چھوٹیاں بچیاں نے اگر اے ویگی تے میں کتھے جاواں گی اے چھوٹی کوٹھی ہے میری میں کدھر ویچ کے جاواں گی آندی ہے میں کوئی نہیں ویچنی اے بیوہ عورت آندی ہے میں جگہ کوئی نہیں ویچنی اے دے جے نوکر نے زبردستی کر دینے ویرا جگہ تے قبضہ کر لیندے نے زبردستی جگہ تے قبضہ کر لیا وے نا اے بی بی رون لا پیندی ہے زارو کتار رو رہی ہے نا ویرا وقت دا قاضی ہے نا قاضی دے کول چلے جاندی ہے آندی قاضی جی قاضی جی قاضی جی قاضی جی تسی بڑے انصاف کر دے ہو تاڑی عدالت اندر بڑیاں نو انصاف ملدا ہے وقف دے حکمران عبدالرحمن بن سالت دے نوکران نے میری جگہ تے قبضہ کر لیا مینوں انصاف چاہیدا وے میرے چھوٹے چھوٹے بچے نے میریاں چھوٹیاں چھوٹیاں بچیاں نے اے قاضی آندا بی بی وقت آئے گا میں تینوں انصاف دلا کے رواں گا بی بی تینوں تیرا حق مل کے رہے گا عرض کرنا چاہ رہا مسلمانوں اے دے وقت دا حکمران عبدالرحمن بن سال ویرو اے دے نوکر جڑے نے محل بنا لیندے نے محل تیار ہو جاندا وے نا ویرو جدوں محل تیار ہو گیا کافی عرصے بعد اپنا محل ویکھن واسطے آ جاندا وے جدوں محل ویکھن واسطے آوے انا للہ و انا الیہ راجعون مسلمانوں ذرا گلاں دھیان نال سنیا جے نا اپنا محل ویکھن واسطے آئے کلا آیا وے نا محل دے گیٹ دے سامنے کھلو جاندا وقت دا قاضی بھی آ جاندا وے نا وقت دے قاضی نے اے دے محل دے سامنے ایک ٹویا کڑ لیا وے نا لوگ وقت دے قاضی دے کول گدا وے نا ہاتھ اندر بوری پکڑی ہوئی ہے نا اس بوری دے اندر مٹی پا لیندا بوری مٹی نال پر جاندی ہے نا ویرا اے قاضی آندا کوئی مینوں بندہ چھکائے گا اے سجے ویکھدا وے نا کوئی بندہ نظر نہیں آ رہا اللہ دی قسم چاروں پاسے
ویکھدا اینوں کوئی بندہ نظر نہیں آ رہا ویرا تھوڑی دیر بعد ایک قاضی نو ویکھدا ہے قاضی اپنا محل ویکھدا پیا مین دروازے تے کھڑا ہے نا قاضی نو بلا لیندا آندا قاضی بلا لیندا وے آندا جی تسی وقت دے حکمران ہو تہاڈا محل بڑا خوبصورت ہے گستاخی معاف کرنا اے مٹی والی بوری میرے کو کلے کو چکی نہیں جا رہی انج کرو ہاتھ پواؤ تے جناب والا اے مٹی والی بوری جیڑی ہے نا میرے گدے تے رکھا دیو ویراں وقت دا حکمران عبد الرحمان بن سالس دا نام ہے ویراں مٹی دی بوری چکن لگدا وے نا بڑی مٹی وزنی ہے نا پر چکے کوئی نہیں جا رہی ویرا جدو چکی نہیں جا رہی نا کہنا قاضی آندا ہے اے تے دنیا دے بوجھ نے میں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی احادیث مبارکہ سنیے نا وقت دے قاضی نو ویرا عبد الرحمان بن سالس نو میرے نبی دی حدیث سنائی ہے نا اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا دنیا دے اوتے کسے نے اگر کسے دی نجائز زمین تے تھوڑی جنی زمین تے بھی قبضہ کیتا ہوئے گا کل قیامت والے دن 7 زمیناں دا توق او دے گلے اندر پہنایا جائے گا ویرا یتیماں دیاں جگہ تے قبضے نہ کریا کر یتیماں نال پیار کریا کر سننا ذرا پیام دے نال میرے پیارے بھائی جان ذرا غور کر دے جائے قرآن کہندا جڑا یتیماں دا مال کہندا ہے میرا گل وچ نہ رہ جے وقت دے حکمران نے جدو میرے نبی دی حدیث سنیے نا ایک قاضی نو آندا وے نا قاضی جا اس بیوہ عورت نو بلا کے لے کے آ ایک قاضی نے آکھیا تیرے محل دے اندر ایک بیوہ عورت دی جگہ وے نا اللہ اللہ میں قربان جاواں لوگو قاضی نو اس بیوی نو بلا لیا وے نا جدو قاضی نو پتہ چلے آؤ میرے محل دے اندر نجائز جگہ ایک بیوہ عورت دی ہے نا میرے نوکراں نے قبضہ کیتا سی نا عرض کرنا چاہ رہا مسلمانوں قاضی نے اس بیوہ عورت نو بلا لیا بیوہ عورت آگی وقت دے حکمران دے سامنے عبد الرحمان بن سالس آندا آنا اللہ والیے مینوں معاف کری میں تے دنیا دے بوجھ نہیں چک سکدا میں قیامت والے دن 7 زمیناں دے بوجھ کیویں چکاں گا ویرا اس وقت دے حکمران نے بیوہ عورت دے نام ساری کوٹھی لگوا دیتی ہے نا عرض کرنا چاہ رہا مسلمانوں میرے امام الانبیاء دا کلمہ پڑھنے والو سرکار مدینہ نو ماننے والو میں بات اگے لے جانا چاہنا وے نا سننا دراتے ہم دے نال قرآن کہندا وے نا اللہ پاک دے قرآن نے بڑی پیاری گل کر دیتی ہے نا میری جماعت دے عظیم خطے مولانا قاری عبد الرحمان صاحب شیخوپری اللہ دے فضل و کرم دے نال تشریف لے آئے نے میں زیادہ وقت نہیں لینا چاہنا سننا دراتے ہم دے نال قرآن کہندا ہے والمساکین تواڈے تے مسکیناں دے وی حق نے مسکیناں نال بھی پیار کریا کرو مسکیناں نال بھی محبتاں کریا کرو مسکین کس بندے نو کیا جاندا وے جدا مسیح گزارا ہوندا وے تھوڑی جی تنخواہ دے اندر اپنا گزارا کردا ہے کسے دے ہاتھ نہیں پھیلاوندا کسے اگر چولیاں نہیں پھیلاوندا اس بندے دا اینو مسکین کیا جاندا ویراں میرے وقت دا حکمران امیر المومنین لوگوں خلیفۃ المسلمین میرے عمر دا دور سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور وے نا لوگوں ایک دن حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے لوگوں بیت المال دے اندر صحابہ کرام نو چادراں تقسیم کیتیاں نے لوگوں سارے صحابہ دے حصے اندر ایک ایک چادر آئی ہر صحابی دے حصے اندر لوگوں ایک چادر حضرت عمر دے حصے اندر بھی آئی ہے ایک چادر جڑی ہے نا آپ دے بیٹے عبداللہ بن عمر دے حصے اندر بھی آئی ہے نا لوگوں کچھ دن گزرے نے نا امیر المومنین حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ منبر تے خطبہ دین واسطے آئے نے نا جس لئے خطبہ دین واسطے آئے نے ویراں ایک بندہ مجمع چڑھدا آنا امیر المومنین جی تسی خطبہ نہیں دے سکدے کیا امیر المومنین پوچھدے نے کیوں نہیں دے سکنا امیر المومنین نے بندہ آندا امیر المومنین جی چند دن پہلوں تسی بیت المال چو چادراں تقسیم کیتیاں نے ایک ایک چادر ساڈے حصے اندر آئی ہے امیر المومنین جی ساڈے سوٹ بنے نہیں تہاڈا کیویں سوٹ بن گیا وے نا لوگوں وقت دے حکمران نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنے بیٹے عبداللہ بن عمر نو کھڑا کر دینے عبداللہ بن عمر نے لوگوں اپنی چادر جڑی ہے نا اپنے ابو عمر نو دے دیتی ہے نا فرمایا ابو جی یہ چادر میری بھی لے لو اپنا مکمل سوٹ بنا لو ایک سوٹ مکمل بنا لو اے سوٹ پا کے تسی جمعہ بھی پڑھایا کرو اے سوٹ پا کے جدو باہروں وفد آوے اس وفد نو ملیا کرو نا سوٹ پا کے ویرو حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوندے نے آندے نے میں اپنی چادر بھی اپنے ابو نو دتی ہے نا لوگوں آؤ میں بات اگے چلانا چاہنا وے نا واقعی مختصر بیان کردہ جاما میرا ٹائم ختم ہوندا جا رہا وے نا لوگوں اول مساکین تواڈے تے مسکیناں دے حق وچ ایک دن حضرت
عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ویرا ایک غلام خریدے آوے نا لوگوں مدینے نہ دورے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے لوگوں اپنی جیب دے اندر اپنے پیسیاں دے نال زمین خرید لئیے نا اپنے غلام نو آخ دیتا وے اس زمین اندر مسکینہ دیاں بکریاں چرن گیاں ماڑے لوگاں دیاں بکریاں چرن گیاں نا لوگوں حضرت عمر رضی اللہ تعالیٰ نو غلام نو آندے نے غلام آندہ امیر المومنین جی امیر المومنین جی منو غریبان دے بھی نام لکھ کے دے دیو منو امیران دے نام بھی لکھ دے دیو حضرت عمر رضی اللہ تعالیٰ نو دے نے سب تو پہلو میں عمر دا نام لکھ انہوں کہندے نے حکمران لوگو سننا دراتے آم دے نال میں اگے بات چلانا چاہنا قرآن کہنا والجار ذل قربا توڑے تے ہمسایاں دے بھی حق نے لوگو حدیث پاک دے اندر آندہ ہے 40 گھراں تک توڑے ہمسائے نے ناؤ ویران باتا مختصر کردہ جاماؤ عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں میری امام الانبیاء دا کلمہ پڑھن والے ہو ہمسایاں دے بھی حق نے ہمسایاں نو تنگ نہ کریا کرو ہمسایاں دا خیال کریا کرو انہاں دے حقوق دا بھی خیال کریا کرو میرے محبوب علیہ السلام دے کل ایک غلام چند سے آبائے نے آندے نے اللہ دے نبی جی ساڑھے محلے دے اندر ایک بی بی ہے ناؤ اللہ دے نبی جی بڑیاں نمازاں پڑھ دیئے بڑے روزے رکھ دیئے بڑیاں زکاتاں دن دیئے بڑی نیکیاں کر دیئے پر اللہ دے نبی جی او دے ہمسائے او دے کل تنگ نے ناؤ آپ فرمان دے نے اے بی بی جہنمی ہے ناؤ لوگوں کو چند دنہ بعد کو سیابائے نے عرض کر دے نے اللہ دے نبی جی ساڑھے محلے دے اندر ایک بی بی ہے بڑی ماری ہے بڑی غریب ہے بڑیاں نمازاں پڑھ دیئے اللہ دے نبی جی نیکیاں بھی بڑیاں کر دیئے پر ماری ہے غریب ہے پر او دے کلو دے ہمسائے تنگ نہیں او ہمسایاں نال پیار کر دیئے محبت کر دیئے ہمسایاں دے حقوق دا خیال کر دیئے آپ فرمان دے نے اے بی بی جنتی ہے نا عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں اس وقت میرے نبی پاک دی حدیث ہے نا آپ فرمان دے نے نا جدو تُسی شوروے والا سالن پکاو فرمایا شورا زیادہ کر لیا کرو اپنے ہمسایاں دے کر بھی سالن پیجیا کرو عرض کرنا چاہ کدی آج اسی گوشت پکونے آنے خوشبو بار نہ جائے ہمسایاں نو پتہ نہ چلے نانا میرے ویران نہ کریا کر جدو کر دے اندر گوشت پکاویں پانی زیادہ پا لیا کر شورا زیادہ کر لیا کر ویرا اپنے ہمسایاں نو بھی بے پیجیا کرنا عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں اگے بال جانا چاہنا وینا سننا ذرا تیہاں دے نال اللہ اللہ میں قربان جاما صدقے جاؤں میرے امام الانبیاء دا کلمہ پڑھنے والو سرکار مدینہ نو ماننے والو میں گلہ مختصر کردہ جاما گلہ تے ہور بھی زیادہ نے لیکن میں چند باتاں تیرے سامنے بیان کردہ جاما قرآن کہندہ وے توڑے تے ہمسایاں دے حق نے لوگو جنہ دے دنہ نو تسی جان دے کوئی نے توڑے پنڈ دے اندر آئے نے توڑی گلی دے اندر آئے نے انہاں دے بھی توڑے تے حق نے انہاں دے حقوق دا بھی خیال کریا کر عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں سننا دراتے ہم دے نال والجار الجنوبے سننا دراتے ہم دے نال والصاحب الجنبے وابن السبیل کہتے اللہ پاک فرمان دے نے فرمایا توڑے تے ہم مسافران دے بھی حق نے میں بات شارٹ کردہ جاما بات مختصر کرن لگا بات مقدی مقا دینا چاہنا وینا قرآن کہندہ وینا فرمایا وابن السبیل توڑے تے مسافران دے بھی حق نے ہم مسافران دے حقوق دا بھی خیال کریا کرو ویرا اگر توانو کراستے دے اندر مسافر مل جاندہ ہو اگر تیرے پنڈ دے اندر کوئی مسافر آ جاندہ ہو ویرا نو پوچھ لیا کر ویرا کھانا کھانا ہی کہ پانی پینا وینا ہو مسافرانو کھانے بھی پوچھ لیا کر مسافرانو پانی بھی پوچھ لیا کر مسافر خانے تے ویرا پانی والا نلکا بھی لگا دیا کر عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں میری امام الانبیاء دا کلمہ پڑھنے والو سرکار مدینہ نو ماننے والو قرآن کہندہ وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ فرمایا توڑے تے توڑے مزدوران دے بھی حق نے ناؤ لوگ اس آیت دے اندر مفسرین لکھ دینے مزدور بھی آ جاندے نے اگر تو فیکٹری دا مالک ہے اگر تو مل دا مالک ہے اپنے مزدوران دا خیال کریا کر اپنے مزدوران پیار کریا کر لوگوں میرے محبوب علیہ السلام نے فرمایا جدو اے آیت نازل ہوئی ہے صحابہ زاروں کے تہاروں لگ پیندے نے صحابہ بیان کر دینے جدو اے آیت نازل ہوئی ہے جویں دے اسی کپڑے پونے ساؤں اویں دے کپڑے اسی اپنے مزدورانوں پوانے ساؤں اپنے غلامانوں اپنے نوکرانوں پواندے ساؤں عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں میری امام الانبیاء دا کلمہ پڑھنے والو وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ دے اندر لوگوں توڑے جانور بھی جانوراں دے حقوق بھی آ جاندے نے جانوراں دے بھی حقوق دا خیال کریا کر اج تینوں دودھ چوہن دا پتہ وے کدی جانوراں دے حقوق دا بھی خیال کریا کر ٹائم نہ انہاں نوں پانی پلایا کر ٹائم اگر تو دودھ دا تینوں فکر ہے انہاں دے پٹھیاں دی فکر کریا کر انہاں دے پانی دی فکر کریا کر ٹائم نو
پر ٹائم نہ پانی پلایا کر، ٹائم نہ پٹھے پایا کر، عرض کرنا چاہنا ٹائم نہ تپے بنیا کر، ٹائم دے نال شامیں بنیا کر۔ سننا ذرا تیام دے نال لوگوں حدیث پاک دے اندر آندا ہے، لوگوں نبی پاک علیہ السلام نے فرمایا سننا ذرا تیام دے نال ایک بی بی ہے نا ویرا، انہیں کر دے اندر بلی پالی ہے نا، ایک دن جناب بلی پالی ہے نا، جس ویلے جناب والا ایک دن انہیں اپنی بلی نو اپنے سارا دن کلے تے بن دیتا، سارا دن بلی نو پانی نہیں پلایا، سارا دن انہیں بلی نو کچھ کھان نو نہیں دیتا، اے دی بلی بھوکی مر جاندی ہے۔ آپ فرماندے نے میرے صحابہ عورت جہنم اندر چلے گئی ہے۔ ویرا سننا ذرا دھیان دے نال، میری امام الانبیاء دا کلمہ پڑھن والو ویرا حدیث پاک دے اندر آندا وے نا، ویرا ایک بی بی ہے نا جا رہی ہے رستے دے اندر، پانی والا کنواں آ جاندا وے نا، ویرا کنویں دے قریب ایک چھوٹا کتورے دا بچہ کنویں دے قریب بیٹھا، زبان جڑی ہے نا زمین تے ماردا پیا وے نا، اس کتورے دے بچے نو پانی دی پیاس بڑی لگی وے نا، اس بی بی دے دل چ رحم آ گیا وے نا، ویرا جدو رحم آ گیا وے نا اپنا موزہ اتھار دی، اپنے کپڑا موزے نال بندی ہے نا، موزہ دنے جنا کھو دے اندر چڑھ دی ہے نا، پانی باہر نکال لیندی ہے نا، اس کتے دے بچے نو چھوٹے جے کتورے نو پانی پلا دیندی ہے نا۔ عرش والا رب آندا ہے میری بندیے تو میری مخلوق تے رحم کیتا ہی نا، میری مخلوق نہ پیار کیتا ہے، تو گناہگار تے بڑی ہے نا، تو بدکاراں تے بڑی ہے، گناہ بڑے کیتے، میں تے ساری کائنات دا رب ہے، جے میں تینوں معاف نہ کیتا تے مینوں رب کنے کہنا۔ ویرا ویکھ لا اللہ دی رحمت تو نا امید نہ ہویا کرو۔ عرض کرنا چاہ رہا مسلمانوں، میری امام الانبیاء دا کلمہ پڑھن والو، سرکار مدینہ نو ماننے والو، سننا ذرا تیام دے نال، ویرا سب دے حقوق دا خیال کریا کر، سب نہ پیار کریا کر، محبتاں کریا کر۔ ویکھ لا اس بی بی نو امی سی کہ اللہ معاف کرن تے قادر وے نا، سننا ذرا تیام دے نال، رحمت دا دریائے لاغی ہر دم وگدا تیرا، رحمت دا دریائے لاغی ہر دم وگدا تیرا، جے ایک قطرہ بخشے مینو کم بن جاوے میرا۔ اللہ پاک سانو تمام دے حقوق ادا کرن دی توفیق عطا فرمائے۔ باتاں اور زیادہ سن میں مختصر جیاں بیان کیتیاں نے، اللہ پاک دعا ہے جو بیان کیتا ہے اللہ تعالیٰ سانو اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے، جو کچھ بیان کیتا اللہ خالص طرح اپنی بارگاہ اندر قبول منظور فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔